ناتا نال حضور دے جوڑے اپنا، ناتا نال حضور دے جوڑے اپنا، جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں، دل دی کیاری چ توحید دا لا بوٹا، جنوں قبر دے وچ کوئی پٹدا نہیں، تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے، او جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے، ڈاکو اس مکان نو لٹدا نہیں، پاوے کلی دا روے نا ککھ یارو، ساتوں در کریم دا چھوٹدا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے، درود و سلام آقا کائنات سید الانبیاء شافع روز جزا محبوب خدا خاتم الانبیاء فاطمہ دے بابا حسن و حسین دے نانا علی المرتضی دے آقا بلال دے مولا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی بابرکت ذات دے واسطے، رحمت بخشش مغفرت دی دعا صحابہ کرام تابعین عظام تبع تابعین عظام محدثین کرام اولیاء کرام اور بزرگان دین دے واسطے خاص ہے۔ حضرات زی وقار اللہ جل شانہ دی ذات دا بڑا ہی فضل و کرم ہے کہ جس خالق و مالک دی توفیق خاص نال اس دے گھر دے اندر جمع ہویاں، دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات اس دنیا کائنات دے اندر جس طرح اللہ تبارک و تعالی دی ذات سارے انسانہ واسطے ربوبیت دے اندر الوہیت دے اندر داتا ہون دے اندر مشکل کشا ہون دے اندر حاجت روا ہون دے اندر رزق عطا کرن دے اندر اور اس پورے انسان دے وجود نو بنون اور اس انسان دے وجود نو چلاؤن دے اندر وحدہ لا شریک ہے، اور جس طرح اللہ تبارک و تعالی دی ذات دا اے تقاضا ہے کہ بندہ اپنی ہر طرح دی عبادت، ریاضت، صدقہ، خیرات، نظر، نیاز، اپنے دل دی ہر محبت اللہ تبارک و تعالی دے سامنے جھکا دے وے، اللہ تو علاوہ کسے دی عبادت نہ کرے۔ اس ہی طرح اللہ تبارک و تعالی دے اس دین اسلام دے اندر اللہ دا قانون ہے کہ اس دنیا کائنات دے اندر رب العالمین تو بعد ساری کائنات دی اطاعت دی حقدار، ساری کائنات دے کولوں اطاعت دا حقدار اور ساری کائنات دی اطاعت اگر کسے دے واسطے ضروری ہے او محمد الرسول اللہ دی ذات ہے۔ اطاعت دے اندر محمد الرسول اللہ وحدہ لا شریک ہے۔ میرے پیغمبر علیہ السلام دی بات
میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا طریقہ کائنات دا واحد او طریقہ ہے کہ جس نو اپنانا جس تے عمل کرنا پوری امت محمدیہ دی ذمہ داری ہے، انہاں دا فرض ہے۔ اور بلکہ اللہ تبارک و تعالی نے قرآن پاک دے اندر اس بات نو واضح فرمایا کائنات دے لوگو وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، کہ میرے پیغمبر علیہ السلام دی اطاعت اتنی اہمیت رکھ دی ہے کہ جن نے محمد الرسول اللہ دی اطاعت کر لئی انہیں اللہ دی اطاعت کر لئی ہے۔ اللہ اکبر۔ اس واسطے حضرات نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت پوری امت محمدیہ واسطے ایسی اطاعت ہے کہ جس دا کوئی شریک اور ثانی نہیں ہے۔ میرے پیغمبر علیہ السلام دی اطاعت دا کیا معنی؟ یعنی میرے پیغمبر علیہ السلام دی بات کسے مسئلے دے اندر آ جائے، پوری دنیا دے مجدد، محدث، فقیہ، ادیب، واعظ، خطیب، علماء، فقہاء، تمام لوگاں دی بات نو ٹھکرا کر کے محمد الرسول اللہ دی بات نو مننا سارے واسطے ضروری ہے۔ آئیے حضرات توجہ کرنا، اللہ تبارک و تعالی قرآن پاک دے اندر میرے پیغمبر علیہ السلام دی اطاعت دے بارے کس طرح حکم دے رہے نے۔ اللہ کو دعا ہے اللہ تبارک و تعالی مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ الہ العالمین نے فرمایا، پروردگار عالم دا قرآن فرمایا یا ایوہا الذین آمنوا اطیعوا اللہ وَأَطِيعُوا الرَّسُولَ وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا۔ اللہ اکبر، سبحان اللہ۔ حضرات توجہ فرمانا، اللہ تبارک و تعالی قرآن پاک دے اندر اس بات دا حکم دے رہے نے، فرمایا آمنو، اے ایمان دا دعویٰ کرنے والو، اے مومنو، مسلمانو، اپنے آپنو اللہ تے اللہ دے بندے کہلانے والو، اپنے آپنو رب العالمین دے بندے کہلانے والو، اللہ دا پیغام سن لو، اطیعوا اللہ، اللہ دی اطاعت کرو، واطیعوا الرسول، تے اللہ دے رسول دی اطاعت کرو نا۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہ اکبر۔ فرمایا کائنات دے لوگو، اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرو نا۔ جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرے گا نا، فرمایا فقد فاز فوزا عظیما، ایسا بندہ کامیاب ہو گیا، کامران ہو گیا۔ اللہ اکبر۔ آئیے اللہ دے قرآن دا تیسرا مقام فرمایا کائنات دے لوگو وَمَن يُطِعِ
الرسول اللہ اکبر ومن یطع الرسول فقد اطاع اللہ، جس بندے نے رسول دی اطاعت کی تھی انہیں اللہ دی اطاعت کی تھی۔ پھر فرمایا ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن دے اس چوتھے مقام تے غور کرنا ذرا۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو جس بندے نے اللہ تے اللہ دے رسول دی اطاعت و فرما برداری کر لئی، فرمایا اللہ تعالی فَأُولَئِكَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ، ایسے وہ لوگ نے جنہ تے اللہ انعام کرنگے نا۔ اللہ اکبر۔ او کنہ دے اندر جان گے من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اللہ تعالی میرے پیغمبر دی اطاعت دی وجہ کر کے اتے انعام کر دیاں نبیاں صدیقاں شہداء صالحین دا ساتھ عطا فرمان گے۔ اللہ اکبر سبحان اللہ۔ حضرات توجہ کرنا غور کرنا، میرے پیغمبر دی اطاعت کیا ہے نا۔ روایت صحیح البخاری دی سیدنا جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کائنات دے لوگو ایک دن ایسا آیا جاءت الملائکۃ الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ایک دن اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے کول انج فرشتیاں دا ایک گروہ آیا ہے نا، اللہ دے ملائکہ دا ایک گروہ آ گیا، آ کر کے اللہ دے پیغمبر علیہ السلام دے قریب بیٹھ گیا تے اللہ دے پیغمبر علیہ السلام آرام فرما رہے نے۔ میرے پیغمبر فرماندے میں جناب آرام دے اندر بھی اللہ تعالیٰ نے مینوں بیداری دی حالت عطا کیتی ہے نا۔ انج فرشتے گلاں کردے نے آندے نے اے اللہ دا رسول ہے نا۔ اللہ اکبر۔ دوسرا کہندا جی ہاں اے اللہ دا رسول ہے نا۔ ایک کہندا ہے جناب آرام فرما رہے نے، دوسرا کہندا ہاں ہاں آرام تے فرما رہے نے۔ وقلبہ یقظان، اے خود تے آرام فرما رہے نے لیکن انہاں دا دل جاگ رہا ہے نا۔ اللہ اکبر۔ تے دوسرا کہندا اے میرے ملائکہ اے ملائکہ دی جماعت فمثلہ کمثل رجل جعل بنا دارن۔ کائنات دے لوگو ایس بندے دی یعنی محمد الرسول اللہ دے بارے میں مثال بیان کرنا چاہنا۔ مثال ایک ہے مثلہ کمثل رجل، جس طرح ایک بندہ اپنا گھر تیار کردہ ہے نا، ایک بندہ اپنا ایک محل تیار کردہ ہے نا، اس محل نو مکمل تیار کر لیں تو بات وَجَعَلَ دَاعِيًا، اللہ اکبر، وَجَعَلَ فِيهَا الْمَأْدُوبَ، اس محل دے اندر ایک دسترخوان لگا دیندہ ہے نا، وہ دے اندر کھانے تیار کروا دیندہ ہے نا، اپنے محل دے اندر ہر طرح دی نعمت بنا کر کے ہن ایک بندہ بلا رہا ہے نا، ایک بندے نو دائی بنایا، انہوں کیا جا لوگاں نو دعوت دے کر کے آنا۔ اللہ اکبر۔ جو او بندہ نکل گیا ہے نا اپنے علاقے دے لوگاں نو کہہ رہا تواڈے واسطے محل دے اندر کھانا تیار ہے، آ جاؤ کھانا کھا لو نا۔ اللہ اکبر۔ اے فرشتہ کہہ رہا ہے نا، توجہ کرنا غور کرنا حضرات، میرے پیغمبر علیہ
الصلوۃ والسلام دی اطاعت، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی فرما برداری فرشتے سمجھا رہے نے، اللہ دے ملائکہ سمجھا رہے نے نا، فرماندے نے انج کر کے جناب او بندہ جا کے لوگاں نو دعوت دے رہا ہے نا، تہاڈا کھانا تیار ہے، محل اندر آ جاؤ تے کھانا کھا لو۔ فرشتے کہندے نے من اجاب الدعوت، جن نے دعوت نو قبول کیتا انہیں آ کر کے کھانا کھا لیا، تے جن نے انکار کیتا کھانے تو محروم رہ گیا۔ اللہ اکبر۔ تے دوسرے ملائکہ کہندے نے بات سمجھ نہیں آئی۔ اللہ اکبر۔ آندا ہے اللہ دے بندیو، محل تیار کرن والا بندہ، محل تیار کرن والی ذات خود اللہ دی ذات ہے نا۔ جس رب العالمین نے محل کیڑا تیار کیتا، مومنا مسلمانہ واسطے محل جنت تیار کیتی ہے نا۔ اللہ اکبر۔ اللہ تعالی نے جنت دا محل تیار کر لیا ہے نا۔ اللہ اکبر۔ او دے اندر اپنی نعمتاں جناب لگا دتیاں نے۔ اللہ اکبر۔ اس محل نو دین اسلام برقرار دے دیتا۔ اللہ اکبر۔ تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او فرشتہ کے اندر محل دے جناب کھانیاں تو بعد جس دائی نو جس بندے نو اللہ تعالی نے منتخب کیتا کہ لوگاں نو دعوت دا پیغام دے کر کے آؤ، اے لوگ آ کر کے دعوت کھا لین، او بندہ محمد الرسول اللہ غینا۔ اللہ اکبر۔ تے پتہ چلیا فرشتہ کے اندر اللہ دے بندیو جس بندے نے محمد الرسول اللہ دی دعوت نو قبول کر لیا، میرے پیغمبر دے پیغام نو دلوں تسلیم کر لیا، فرمایا ایسا بندہ اللہ تعالی میرے پیغمبر دی اس اطاعت دی وجہ کر کے انہوں جنت عطا کر دیں گے۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اطاعت کیا ہے نا۔ ایک دن اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام انج کر کے لوگاں نو دعوت و تبلیغ دے رہے نے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ کل امتی يدخلون الجنہ الا من ابا، اے کائنات لوگو ہر میرے امتی نو اللہ جنت عطا کر دے گا، الا من ابا، مگر او بندہ جن نے میری جن نے جناب جنت جام تو انکار کر دیتا۔ صحابہ کرام میرے پیغمبر علیہ السلام نو پوچھ دینے اللہ دے پیغمبر اللہ دی جنت جام تو کون انکار کر سکتا؟ اللہ دے پیغمبر فرماندے نے میرے صحابہ من اتانی دخل الجنہ ومن عصانی فقد ابا، اے میرے صحابہ جس بندے نے میری بات نو من لیا، میری بات نو حرف آخر سمجھ لیا، میری بات نو اپنے واسطے ذریعہ نجات سمجھ لیا، میری بات نو اپنے امام دی بات تو ترجیح نہ دیتی، میری بات نو اپنے خطیب دی بات تو ترجیح نہ دیتی، جس بندے نے میری بات نو من کے کہہ دیتا لنا رسول اللہ، کائنات لوگو سانو اللہ دا رسول مل گیا، سانو لوگاں دیاں باتاں دی ضرورت کوئی نہیں، کائنات دا رب میری بات منن والے نو جنت عطا کر دے گا۔ تے اللہ اکبر فرمایا جڑا بندہ انکار کرنے والا فرمایا ومن عصانی، جن نے میری بات کا انکار کر دیتا، جن نے اپنا عقیدہ بنا لیا کہ نبی علیہ الصلوۃ والسلام دی بات تے ٹھیک ہے لیکن معاشرہ آ کہندا ہے، اللہ دے پیغمبر دی گل تے ٹھیک ہے لیکن ماحول ہے کہہ رہا ہے او نہیں، ایسا بندہ میرے پیغمبر نے فرمایا ومن عصانی فقد ابا، جن نے میری بات کو ٹھکرا دیتا انہیں
اللہ دی جنت جام تو انکار کر دیتا. اللہ اکبر. اس واسطے آئیے حضرات ذی وقار میرے پیغمبر علیہ السلام دی اطاعت دی طرف آئیے, میرے پیغمبر دی سنت نو پکڑ دیجئے. اللہ دا قرآن بے شمار مقامات تے بار بار اس بات دا درس دے رہا. اللہ اکبر سبحان اللہ. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک دے اترنے والا قرآن کہہ رہا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. اللہ اکبر. آئیے حضرات ذی وقار توجہ کرنا, غور کرنا. اللہ تبارک و تعالی نے نبی علیہ السلام دی بات دی کتنی اہمیت بیان کیتی ہے نا. اللہ اکبر. آج میرے تیرے معاشرے دے اندر یہ بات سمجھی جاندی ہے نا, او یار وقت گزارو بات اندر ویکھیا جائے گا, اور جناب ہون جناب وقت گزار لئیے بات اندر جو ہوئے گا ویکھیا جائے گا. اور نہیں میرے بھائی میرے برادر, اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے بارے اللہ تعالی نے تے اتنا سخت قانون بیان کر دیتا. فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ میرے پیغمبر دی بات نو پسے پشت ڈال دے گا, ایسے بندے دے زندگی بھر دے اعمال میں تباہ و برباد کر دیواں گا. اللہ اکبر سبحان اللہ. اللہ تعالیٰ فرما رہے ہیں نا فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا. اللہ اکبر. کائنات لوگو اللہ تعالیٰ کہہ رہے ہیں فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ. کائنات لوگو تواڈے رب نو ایسے بندیاں دی بات پسند نہیں ہے نا. اللہ تعالیٰ ایسے بندیاں دے بارے اے بات واضح کہہ رہے ہیں کائنات لوگو مومناں نو اے گل زیب نہیں دیندی, اے گل گوارا نہیں ہے میں رب العالمین نو مومناں دی کہ جس وقت میرا پیغمبر انہاں دے درمیان فیصلہ کر دے ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت, انہاں دے دلاں دے اندر اے اس فیصلے دے بارے ایک ذرہ برابر بھی جناب شک پہ جائے, ایک ذرہ برابر بھی یہ بات آ جائے کہ نہیں جناب ٹھیک ہے اللہ دے پیغمبر دی بات ہے نا, لیکن امام صاحب دی بات بھی تے مننی پوے گی نا نا نا. میرے رب نے فرمایا اللہ تعالیٰ فرماندے نے کائنات دے لوگو جس بندے نے میرے پیغمبر دی بات نو ایک ذرہ برابر بھی شک اندر لے لیا, میرے پیغمبر دی بات تو کسی اور دی بات نو اپنے واسطے باعث نجات سمجھ لیا, میں رب العالمین ایسے بندے نو تباہ و برباد کر دیواں گا. اللہ اکبر سبحان اللہ. کی فرمایا اللہ تعالیٰ نے فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِمْ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. اللہ اکبر. فرمایا لوگو فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِمْ. او لوگو او لوگ جڑے میرے پیغمبر دے حکماں دی مخالفت کر دینے, میں رب العالمین کہہ رہے ہیں باز آ جاؤ باز آ جاؤ. ان تصیبہم فتنہ, اگر تسی باز نہیں آؤ گے میں رب العالمین تواڈے تے فتنے پا دیواں گا, تواڈے تے میرے
میرا فتنہ عذاب آ جائے گا، او عذاب علیم، یا اللہ دا دردناک عذاب آ جائے گا۔ اللہ اکبر۔ حضرات توجہ کرو، غور کرو، ادھر قرآن کہہ رہا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ، او لوگو باز آ جاؤ اللہ دے پیغمبر دے حکمہ دی مخالفت کرم تو۔ ادھر مومن تے مسلمان ہے نا، میرے پیغمبر علیہ السلام دی نافرمانی زندگی چ کدی کرنا تے بہت دور ہے نا۔ صبح بھی میرے پیغمبر دی نافرمانی، شام بھی میرے پیغمبر دی نافرمانی، دوپہر بھی میرے پیغمبر دی نافرمانی۔ کائنات دے لوگو نافرمانیاں دی انتہا کر چھڑی ہے نا۔ ادھر مومنہ نے مسلمانہ نے میرا پیغمبر فرما رہا لوگو نماز پڑھو، نماز اندر خیر ہے نا۔ مومن کہندے نے جناب کاروبار اندر خیر ہے نا۔ میرا پیغمبر فرما رہا لوگو حقوق ادا کرو اپنے رشتہ داراں دے۔ میرے پیغمبر فرما رہے لوگو اپنے عزیزوں کارباں دے حقوق ادا کرو، ماں باپ دے حقوق ادا کرو۔ کائنات دے لوگو ادھر مومن مسلمانہ دا حال ہے سکے باپ نو جناب کواڑیاں دے نال وڈیا جا رہا ہے نا۔ او کائنات دے لوگو ادھر میرے پیغمبر فرما رہے نے کائنات دے لوگو معاشرے دے اندر فحاشی نہ پھیلاؤ، اریانی نہ پھیلاؤ، اپنیاں ماواں بہناں بیٹیاں نو عزت دا دامن پکڑا دیو۔ ادھر مومن مسلمان ویلنٹائن ڈے دے اندر اپنیاں بچیاں نو باہر بازاراں دے اندر لے جا کر کے گندی غلیظ حرکت کفار دی کروا رہے نے۔ کائنات دے لوگو ادھر میرا پیغمبر فرما رہا او کائنات دے لوگو میرا رب کہہ رہا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، میرے پیغمبر دی گل تو اپنی گل نو وڈیا نہ کرو۔ ادھر میرے پیغمبر دے منبر تے چڑھ کے علماء میرے پیغمبر دیاں گلاں ٹھکرا کر کے اماماں نو اگے کری جا رہے نے۔ کائنات دے لوگو اے ظلم فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ، او کائنات دے لوگو جڑے میرے پیغمبر دے حکماں دی مخالفت کرن گے نا پھر اے نہیں کہ موجاں ہی وجن گیاں، موجاں ہی لگن گیاں، نا نا نا۔ او لوگو میرے پیغمبر علیہ السلام دے حکماں دی مخالفت دا نتیجہ پھر ویکھ لو نا۔ کائنات دے لوگو جمعے دا مبارک دینے نا، جمعے دے مبارک دن دی جناب رات پئیے تے رب نے زلزلے بھیج دیتے نے۔ کائنات دے لوگو پھر رب دے عذاب دیکھونا اللہ تعالی اے جناب کدی سیلاب دے ذریعے، کدی زلزلیاں دے ذریعے، کدی جناب معاشرتی تنگیاں دے ذریعے، کدی فاقیاں دے ذریعے، کدی گھریلو اختلافات دے ذریعے، کدی فتنے فساد دے ذریعے اللہ تعالی اپنے عذابات لوگاں تے نازل کر دینے۔ کائنات دے لوگو میرے پیغمبر دے حکماں دی مخالفت میرے رب نو گوارا نہیں ہے نا۔ اللہ اکبر۔ آج تسی جناب میرے پیغمبر دے حکماں دی مخالفت کر کے سمجھ دے جو اے جناب سانو کون پوچھن والا۔ کائنات دے لوگو میرے رب نے تے انہاں مکے دے انہاں میرے پیغمبر دے دیوانیاں نو خبردار کر دیتا جنہاں میرے پیغمبر دی خاطر جاننا بھی قربان کرم تو دریغ نہیں کیتا۔ اللہ اکبر۔ توجہ کرنا، غور کرنا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے انج کر کے سیدنا زبیر رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دے جناب نال انصاری صحابی انہاں دوواں دی زمین قریب قریب زمین ہے نا۔ اللہ اکبر۔ انج زمین قریب قریب ہے نا لیکن دوواں دا اختلاف پہ گیا۔ اے جناب انصاری دی زمین میرے پیغمبر دے صحابی
زبیر رضی اللہ تعالیٰ عنہ دے بعد اندر آن دیئے نا سیدنا زبیر دی زمین نو پانی پہلا ملدا پھر جناب انصاری صحابی دی زمین نو پانی ملدا اللہ اکبر اے دونوں میرے پیغمبر دے کول آ گئے نے آ کر کے کہندے نے اللہ دے پیغمبر ساڈا اختلاف بن گیا ہے نا اے اللہ دے پیغمبر ساڈے درمیان فیصلہ کر دیو اللہ دے پیغمبر نے بات سنی پھر فرمایا اس قیا زبیر اے زبیر اپنی زمین نو پانی لگاؤ پانی لگا لین تو بعد اپنے انصاری بھائی واسطے بھی پانی چھوڑ دیو نا اللہ اکبر تے او انصاری صحابی کہندا ہے نا اے جناب نبی علیہ السلام نے سیدنا زبیر دے حق اندر فیصلہ کیتا تے اے میرے پیغمبر علیہ السلام دی پھپھو دا بیٹا ہے نا اللہ دے پیغمبر نے رشتہ داری دی بنا تے جناب فیصلہ کر دیتا اللہ اکبر او دی زبان جو بات نکلنی ہے نا آسمان دے رب نو اے بات پسند نہ آئی اللہ تعالی نے قرآن نازل کر دیتا فرمایا کائنات دے لوگو ما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امری کائنات دے لوگو کسے مومن مرد عورت نے گل گوارا نہیں کر دی اے گل مناسب نہیں لگ دی کائنات دے لوگو اگر میرا پیغمبر کوئی فیصلہ کر دے او بندہ اپنی من مانی کرے میرے پیغمبر دے فیصلے نو تسلیم نہ کرے دوسری آیت اندر فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما میں اس آیت مبارکہ نو اپنے جناب انداز دے اندر ایویں کہاں گا کائنات دے لوگو میرے رب دا کہن دا مقصد ہے جیڑا بندہ مومن بن جاوے ایمان لے آوے میرے پیغمبر نو رسول من لین تو بعد میرے پیغمبر دی بات نو سرخ میں تسلیم نہ کرے میں رب نو دا ایمان ہی قبول نہیں اللہ اکبر سبحان اللہ فرمایا اللہ تعالیٰ نو ایمان ہی قبول نہیں ایسے بندے دا اس واسطے آ جاؤ لوگو ایمان دی سلامتی چاندے جو اپنے دین دی سلامتی چاندے جو میرے پیغمبر علیہ السلام دے طریقے نو اپنا لو میرے پیغمبر دیاں سنتاں نو اپنا لو نا اللہ اکبر کوئی بات نہیں اج میرے پیغمبر دی سنت نو اپنایا لوگ تینوں گلاں کرنگے لوگ تینوں طرح طرح دیاں باتاں کرنگے لیکن رب کبریا دی قسم اٹھا کے کہاں گا آج تو میرے پیغمبر دی بات نو من لویں گا لوگ گلاں کرنگے کر دے رہ جان ایک وقت آئے گا میرا رب میرے پیغمبر دی اطاعت دی وجہ کر کے اس پیغمبر دے ہتھوں اس پیغمبر دے حوضے کو سردا پانی پلا دے گا اللہ اکبر سبحان اللہ میں تے محبت نال کہاں گا اور لوگ آ جاؤ میرے پیغمبر دیاں سنتاں نو من لو نا اللہ اکبر اور سنت دا ثمر تینو روزے جزا ملے گا سنت دا ثمر تینو روزے جزا ملے گا مدنی دی پیروی کر مدنی دی پیروی کر راضی خدا ملے گا کہہ دیو سبحان اللہ لینا چاہندے جو سنت دا ثمر ذرا محبت نہ کو سبحان اللہ اللہ اکبر اور سنت دا ثمر تینو روزے جزا ملے گا سنت دا ثمر تینو روزے جزا ملے گا مدنی دی پیروی کر مدنی دی پیروی کر راضی خدا ملے گا
سنت دا سمر تینو اللہ اکبر سوا لاکھ نبی خدا دے ود ود کے شان والے آؤ لوگو میرے پیغمبر نو چھڑ کے در در تے جان والے ہو میں تے اپنے پیغمبر دی شام نو واضح کرانگا او سوا لاکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے مدنی براق والا مدنی براق والا تینو اگے کھڑا ملے گا سنت دا سمر تینو روز جزا ملے گا اللہ اکبر سبحان اللہ آئیے حضرات زیوکار رب دا قرآن یہی کہہ رہا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اللہ اکبر او دے واسطے کامیابی ہے جڑا میرے پیغمبر دی بات نو من لوے اللہ اکبر آئیے جنہ میرے پیغمبر علیہ السلام دی بات نو منیا اللہ تبارک و تعالی نے کی قدرہ کیتیاں انہاں دیاں اللہ اکبر سبحان اللہ حضرات توجہ فرمانا غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دیاں باتا ماننے والے کامیاب نے نا اللہ اکبر کس طرح دے کامیاب نے آسمان دے رب نے اعلان فرمایا لقد رضی اللہ عن المومنین کہ اللہ تعالیٰ نے فرمایا اللہ انہا مومنہ تے راضی ہو گئے نے کہ اللہ فرمان دینے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ تعالیٰ نے انہا دے دلان دے تقوی نو چک کر کے انہا واسطے بخشش دا اعلان کر دیتا کہ اللہ تعالیٰ انہاں دے بارے کہہ رہے ہیں اولائک حزب اللہ اے اللہ دا گروہ نا اللہ اکبر اللہ تعالیٰ نے کہ انہاں دے بارے کہہ دیتا اولائک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ اکبر اللہ تعالیٰ نے انہاں تے انعام کر دیتے نے آئیے حضرات انہاں دی اطاعت کیسی ہے انہاں دی فرما برداری کیسی ہے نا رات توجہ کرنا مختصر جے وقت دے اندر اپنے پیغمبر دی اطاعت دی ایک جھلک دکھلا جاواں اللہ اکبر توجہ کرنا مدینے دا میدان ہے نا میرے پیغمبر دے کول ایک بندہ آیا آ کر کے کہندا اللہ دے پیغمبر اے سونے محبوب جی اللہ تعالیٰ نے مینوں ہر چیز عطا فرمائی ہے نا اللہ دے پیغمبر اللہ دیاں دتیاں ساریاں نعمتاں موجود نے اللہ اکبر اللہ دے پیغمبر ساڈے گھر اندر اللہ تعالیٰ نے سانو ایک بیٹی عطا کیتی ہے نا میں اللہ دے پیغمبر او دی بڑی اچھی تربیت کیتی ہے نا اللہ اکبر میری بیٹی میں جاننا اللہ دے پیغمبر تسی اونوں اپنے نکاح اندر لے لو نا اللہ اکبر سبحان اللہ میرے پیغمبر علیہ السلام دے سامنے اپنی بیٹی دا رشتہ لے کر کے آیا ہے نا تے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ آجا اے اللہ دے بندے مینوں تے ضرورت کوئی نہیں اللہ اکبر انج کر کے میرے پیغمبر دا صحابی بیٹھا ہے نا اتنی دیر دے اندر میرے پیغمبر دی محفل دے اندر اللہ اکبر سبحان اللہ میں قربان جاواں لوگو مینوں تے اس سمے نال ہی پیارے نا جیڑا سما میرے پیغمبر بیٹھے نے تے صحابہ بھی بیٹھے نے نا اللہ اکبر سبحان اللہ وہ سما کیا ہے نا اللہ اکبر کسے اہل دل نے محبت نال کیا ہے نا اور دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی ابو بکر عمر ہوں گے
عثمان و علی ہوں گے حسان کے ہونٹوں پر، حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی۔ اللہ اکبر سبحان اللہ۔ میرے پیغمبر علیہ السلام جب اپنے صحابہ کرام دے نال بیٹھے نے نا، ایک میرے پیغمبر دا صحابی اٹھیا اٹھ کر کے میرے پیغمبر علیہ السلام دے کول آیا۔ اللہ اکبر۔ اے صحابی کہندا ہے نا اللہ دے پیغمبر آ تواڈے کول رشتہ آیا ہے نا، تانوں ضرورت نہیں ہے۔ اللہ دے پیغمبر مینوں ضرورت ہے نا۔ توجہ کرنا، غور کرنا حضرات، توجہ کرنا۔ انج کر کے میرے پیغمبر علیہ السلام دی طرف دیکھ دینے، او لوگوں او صحابی کوئی اس علاقے دا چودھری نہیں ہے نا، کوئی وڈیرا بندہ نہیں ہے نا، او دی جناب کوئی ٹھاٹ باٹ نہیں ہے نا، رنگ دا کالا ہے، انج جناب مال او دے کول کوئی نہیں، اور گھر بار او دے کول کوئی نہیں، کاروبار او دے کول کوئی نہیں۔ اللہ اکبر۔ تے میرے پیغمبر علیہ السلام نے انج اپنے صحابی دی طرف دیکھیا تے میرے پیغمبر فرماندے ہاں اللہ دے بندے، اے میرا صحابی جلیبیب ماڑا تے ہے لیکن ایماندار بندہ ہے نا، اس طرح کر اپنی بیٹی دا رشتہ اینو دے دینا۔ اللہ اکبر سبحان اللہ۔ توجہ کرنا، غور کرنا، کتھے او بندہ بیٹی دا رشتہ لے کر کے امام الانبیاء محمد الرسول اللہ دے کول آیا ہے نا، تے میرے پیغمبر نے اگوں ایک ماڑا تے کنگال تے کالے رنگ دا بندہ او دے سامنے پیش کر دیتا ہے نا۔ ایک مرتبہ جناب ہل گیا، کہندا اللہ دے پیغمبر میں ایک مرتبہ گھر جانا چاہنا، اپنی بیوی نہ مشورہ کر لواں۔ اللہ اکبر۔ انج گھر دے اندر گیا ہے نا، جا کر کے اپنی بیوی نو دس دا اے اللہ دی بندی آپاں مشورہ کیتا اللہ دے پیغمبر دے نال کرن واسطے، میں گیا اللہ دے پیغمبر علیہ السلام نو دسیا تے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا مینوں تے ضرورت نہیں ہے نا، اس طرح کر اس بندے نو جلیبیب نو دے دینا۔ اللہ اکبر۔ انج کر کے بیوی بھی چونک پئی ہے نا، حدیث دے الفاظ نے کائنات دے لوگوں بیوی کہندی آ جلیبیب، آ جلیبیب، کیا جلیبیب دے بارے آکھیا او جلیبیب جدے کول گھر بھی موجود نہیں، جدے کول دولت بھی موجود نہیں، جدے کول جناب اپنا حسن بھی موجود نہیں ہے نا۔ اللہ اکبر۔ انج پریشانی دی عالم دے اندر حضرات توجہ کرنا، غور کرنا، اسی پیغمبر دے امتی تے بڑے کہلوانے ہاں۔ اللہ اکبر۔ اج جناب رشتے اسی بھی کر دے ہاں، رشتہ داریاں اسی بھی جوڑ دے ہاں نا، اسی کہندے ہاں جناب میری بچی دا رشتہ دنیا دے ایسے بندے دے نال ہو جائے جڑا کمائی دے اندر بے مثال ہووے، جڑا شہرت اندر بے مثال ہووے۔ اللہ اکبر سبحان اللہ۔ اسی اے معیار رکھ دیاں، اے ہوئی معیار رکھ کر کے ہنج جناب انہاں نے آپس دے مشورے دے اندر اے پریشانی رکھ دیتی۔ اللہ اکبر۔ آندی آ جلیبیب، کیا جلیبیب بھی ساڈی بچی واسطے رہ گیا ہے نا۔ اللہ اکبر سبحان اللہ۔ اتنی دیر دے اندر اس بچی نو خبر مل گئی ہے نا۔ اللہ اکبر سبحان اللہ۔ بچی آئی، آندی اماں جان ابا جان کی مسئلہ ہو گیا، کیوں پریشان جونا؟ اے بیٹا تینو کی دسیے، اسی تا رشتے دی خاطر، تیرے رشتے دی خاطر اللہ دے پیغمبر علیہ السلام دے کول گئے ساں تے اللہ دے پیغمبر نے او جلیبیب جڑا ماڑا تے کنگال بندہ تیرے واسطے منتخب کر لیا ہے نا۔ اللہ اکبر۔ تے بیٹی آندی ہے اماں اللہ اکبر میں قربان جاواں، کاش کہ میری تیری بیٹی دی تربیت ایسی ہو جائے، کاش کہ میرے تیرے معاشرے دے اندر اللہ دے پیغمبر دی اہمیت ایسی آ جائے نا۔ آندی اماں تو کیڑیاں گلاں چ پے گئی ہے نا، اے میری ماں تو کیڑیاں پریشانیاں چ
پہ گئی نا تینوں نہیں پتا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم اما جی تانوں نہیں پتا ومن یطع الرسول فقد اطاع اللہ اے اما سو ہاتھ رسا سرے تے گنڈ اے میری ماں میں کہنا چاہنی ہاں جس بندے نو محمد الرسول اللہ نے منتخب کر لیا ساری کائنات دے دولت والیاں حسن والیاں شہرت والیاں لکھاں کروڑا نالو جلیبیب کتے چنگا ہے اللہ اکبر سبحان اللہ کیوں میرا ماننا ہے نا ہاتھ نبی دے پڑھائی جیسے وگ اپنی ہاتھ نبی دے پڑھائی او ویرو اس جلیبی دی بیوی نے اپنے پیغمبر دے ہاتھ اپنی وگ پڑھائیے آؤ تسی بھی پڑھا دو نا او ہاتھ نبی دے پڑھائی جیسے وگ اپنی چڈی گل اپنی گل ککھ اپنی بس پیچھے پیچھے چلنا اور بس پیچھے پیچھے چلنا مہار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا اور پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا اللہ اکبر سبحان اللہ انج بیٹی نے کیا اماں تو چھٹ دے اس گل نو میرے پیغمبر نے منتخب کر لیا جا چلی جا میرے پیغمبر نو کہے اللہ دے پیغمبر جلیبیب سانو قبول ہے نا اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام نے انج رشتہ کروا دیتا ہے نا کروا کے نال میرے پیغمبر نے ہن اطاعت دا صلہ دے دیتا کہنا دے لوگو میرے پیغمبر دی اطاعت ضائع نہیں جائے گی میرے پیغمبر دی فرما برداری تانوں ذلیل نہیں کروائے گی اللہ دی قسم وقتی طور تے بندہ کہہ دیندا او یار اگر اللہ دے نبی دی سنت تے عمل کر لیا تے لوکی کی کہن گے میں تے جناب مڑوانا بن جاواں گا لوگ تے مینوں گلاں کرن گے لوگ مینوں باتاں کرن گے او ویرو کوئی بات نہیں صلہ دیکھو میرے پیغمبر دی اطاعت دا میرے پیغمبر نے اج ہاتھ اٹھائے نال فرمایا اللہم صب علیہا صبن اللہم صب علیہا صبن اے کائنات دیا ربا اس جوڑے نے میری اطاعت کی تھی میری فرما برداری کی تھی میں تیرا پیغمبر دعا کردا اللہ ساری زندگی انہاں دے گھر اندر خیر و برکت پا دے اللہ اکبر سبحان اللہ پھر لوگاں نے دیکھیا مدینے دے اندر جلیبیب دا واحد گھر جس گھر اندروں ہر غریب نو کھانا ملدا ہر فقیر نو کھانا ملدا او کائنات دے لوگو ایک وقت آیا پورے مدینے اندر قحط آ گیا لیکن جلیبیب دے گھر اندر اللہ نے کھانا وافر کر دیتا اللہ اکبر سبحان اللہ او لوگو اے میرے پیغمبر دی اطاعت ہاتھ نبی دے بڑائی جیسے وگ اپنی چھڈی گل اپنی گل ککھ اپنی آؤ لوگو اطاعت کرو محمد الرسول اللہ دی فائدہ کی ہوئے گا لاکھ گناہگار ہوو گے رب معاف کرے گا اللہ اکبر دنیا تے اللہ تعالی رحمتاں دا نزول کرے گا اللہ اکبر جیڑا بندہ میرے پیغمبر دیاں باتاں نو پسے پشت ڈالے گا توجہ کرنا غور کرنا سیدنا سلمہ بن اکوا رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کائنات دے لوگو ایک دن میں بیٹھا میرے باپ بیان کر دینے اللہ دے پیغمبر دے سامنے ایک بندہ بیٹھا ہے نا کھبے ہاتھ دے نال کھانا کھا رہا میرے پیغمبر فرماندے اللہ دے بندے کل بیامینکا سجے ہاتھ نال کھانا کھا لے آمدہ لے میں سجے ہاتھ نہ کھانا کھاوا اور لوگو اتنی بات کرنی میرے پیغمبر دے سامنے انہوں نصیب ہوئی انہیں اتنی بات کی تھی میرے رب نو گوارا نہ ہوئی اللہ تعالیٰ نے فوراً ادا ہاتھ ہی شل کر دیتا ساری زندگی اس ہاتھ نو جنہوں میرے پیغمبر دی فرمان دی وجہ تو نہ اٹھایا آسمان دے رب نے انہوں دوبارہ اٹھام دی توفیق نہ دیتی
اللہ اکبر. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی نافرمانی ساری کائنات دی رسوائی ہے. کائنات دے لوگوں ذلیل و رسوا بندہ ہے جڑا بندہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں باتاں نو پسے پشت ڈال دے گا. آؤ لوگو محمد الرسول اللہ دی وفاداری دے اندر آ جاؤ, میرے پیغمبر دی اطاعت دے اندر آ جاؤ. میرے پیغمبر دی اطاعت اے نہیں ہے کہ نبی دے اسی امتیاں نبی دا کلمہ پڑھ دیاں پر رسماں رواجاں نو چھڈ نہیں سکدے, نبی دے امتیاں پر اپنے رشتہ داراں نو چھڈ نہیں سکدے. او لوگو انہاں لوگاں دی طرف ویکھو جنہاں تے آسمان دا رب راضی ہو گیا. انہاں نے میرے پیغمبر دی خاطر باپ چھڑنا پیا چھڑ دیتا, اولاد چھڑنی پئی چھڑ دیتی, رشتہ دار چھڑنے پہ چھڑ دیتے, دولت چھڑنی پئی چھڑ دیتی, شہرت چھڑنی پئی چھڑ دیتی, اپنی عزت چھڑنی پئی چھڑ دیتی. دنیا نو ذلیل کر کے میرے پیغمبر علیہ السلام دا پلہ پھڑ دیا. آسمان دے رب نے انہاں نو عزت دے دیتی. چل دے زمین تے اللہ انہاں دے قدماں دیا ہٹ جنت اندر پہنچا دیندے نے. اللہ اکبر. اے عزت ہے میرے پیغمبر علیہ السلام دی اطاعت دی کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہاں. یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. آؤ لوگو میرے پیغمبر دی اطاعت دے اندر خیر ہی خیر ہے, بھلائی ہی بھلائی ہے. میرے آؤ اپنا عقیدہ بنا لو. مولانا صاحب کو مسئلہ پوچھیا کرو, ایک گل کیا کرو حضرت صاحب مسئلہ او دسیا جے جڑا اللہ تے اللہ دے رسول دے حکم دے مطابق ہوئے, فرمان او دسو جڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہوئے. اسی اللہ دے پیغمبر دی اطاعت سب تو پہلے کرانگے, اس دے بعد باقیاں دا خیال کرانگے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.